شعب الایمان دے اندر امام بہقی رحمت اللہ علیہ نے حدیث پاک نقل کی تھی، میرے نبی نے عشاء دی نماز پڑھتا ہے۔ عشاء دی نماز پڑھ کے نبی پاک نے جدو صحابہ و رخ انور کیتا تھے، صحابہ نے دیکھا نبی کریم دی اکھاں چ اتھرواں دی قطار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج میرے نبی دے آنسو پہ گردے۔ صحابہ جنہاں نے یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگن دیتا، انہاں آکھیا ماہیا تیرے اتھرو کون ڈگن دے گا؟ عرض کیتی یا رسول اللہ جے کسے دکھ تکلیف دیتی سانو دسو، اسی پتر تواڈیاں زلفاں دے کنڈلاں تو بار دئیے، محبوبہ کیوں پہ روندے ہو؟ میرے نبی نے فرمایا مینوں کوئی دکھ نہیں، مینوں کسے تکلیف نہیں دی، مینوں کسے کچھ نہیں آکھیا۔ عرض کیتی یا رسول اللہ کیوں پہ روندے ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی آوندی ہے، مینوں میری ماں یاد آ رہی ہے۔ فرمایا صحابہ میں محمد تو پوچھو میرا کی دل کرتا ہے؟ عرض کیتی یا رسول اللہ دسو کی دل کرتا ہے؟ سن میرے نبی دی حضرت میرے کریم نے فرمایا صحابہ میں محمد دا جی کردا میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوں، میں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او سامنے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری ماں دی آواز آوے بیٹا محمد میری گل سن جاؤ۔ فرمایا میرا دل کردا میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ او ماما والیو اج ماں بلاوے نا بیٹا گل سن تے پتر پتہ کی کہندے نے، حاج صاحب اج دے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے کتھوں آئے ہیں؟ اج دے پتر انجو گھوری پا کے باپ بل ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اج ماما روندیاں تے باپ کو لاندے، میں تہاڈی گل نہیں کر رہا، میں انہاں دیاں گلاں کر رہا جنہاں دے ماں پہ روندے میرے کو لا کے کہندے نے اسی صاحب پیر صاحب حضرت صاحب کوئی تویز دیو کوئی وظیفہ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ اس ماں دے کولوں اس باپ کولوں پوچھو اولاد دا غم کی ہوندا ہے۔ اج ماما روندیاں تے باپ کو لاندے۔ میری ملت دے نوجوانوں کون ہے دے والی نے فرمایا تیری ماں بلاوے تو تو جواب نہیں دیندا، فرمایا کہ محمد دی ماں بلاوے نا۔ فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں، ماں دی گل سن کے آؤں۔ آ جڑا تیری ماں تینوں پیار نہ بلاندی ہے نا اے دی قدر کردا، ورنہ رب کعبہ دی قسم ٹر گئی نا۔ میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے نے، انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی، بہت بڑے خطیب سن۔ آپ تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے خطاب کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، فرما دے لوگ میرے نام نہ القابات لکھے، اتنا لمبا تے بڑا چوڑا میرا نام لکھ دینے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے جلسہ سنن آئے ہو نا، اے ہون تو سب 12-1-2 بجے گھر پہنچنا تے جا کے جدو دروازہ کھڑکاؤ گے نا ماما والے ہو تے ویکھو دروازہ ماں کھولے گی۔ اے جڑی ماں نو جھڑکا مارنا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دی کنیاں راتاں جا کے گزاری گئے۔ او جڑا سعودی عرب دی 15ویں منزل تے گرمی چ تیرا باپ دہاڑی لگاندا نا، او اس واسطے گرمی چ دہاڑی لگاندا کہ میرا پتر جڑا پاکستان میٹرک دے پیپر دے رہا ہے او ٹھنڈے اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے، انہوں کدھر گرمی نہ لگے۔ تے پتر بڑا ہو کے کہندا بجی تساں میرے لئی کیتا کی ہے؟ او جھلیا جڑے باپ نے اپنی جوانی تیرے نام لٹا دیتی تو اجے بھی پوچھنا کیتا کی ہے؟ تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی راتاں جا کے گزاری گئے۔ میں تو بار بار عرض کر رہا ہوں، میں 25واں سال شروع ہو گئے خطابت وچ۔ علامہ صاحب قبلہ علماء تشریف فرمانے اہل علم کے بھی روزانہ کسی نہ کسی جلسے تے جاندے نے، رات میں جدو گھر واپس جاواں نا
کدے رات 2 بجے ہوندے نے، کدے 2:30 بجے ہوندے نے، کدے صبح 3 بجے ہوندے نے، کدے صبح 10 بجے ہوندے نے، مختلف شہراں دے وچوں جانا تے مختلف نوعیت ہوندی ہے وقت دی۔ مینوں بڑا یاد ہے سردیاں دی رات سی، دھند بڑی شدید، میں رات کو 2:30 بجے کسی پروگرام تو واپس آیا، میں اپنے گھر وال ٹریا تے او میرے گھر دے نال قریب ایک میرا کلاس فیلو منظور، او دی ماں اپنی گلی وچ نا دروازے چ بیٹھی، رات 2:30 بجے دھند بڑی سردی بڑی، او مائی صاحبہ گلی چ بیٹھے، میں گزردیا رک گیا، میں کہا اما جی کسی چیز دی ضرورت ہے، کوئی گھر چ ایمرجنسی ہے مینوں دسو، میں حاضر ہاں، گڈی ڈرائیور صاحب حاضر ہے، کوئی پریشانی تے دسو۔ کہنے لگے نہیں آپا جی او منظور ہے جے کام تو نہیں آیا، رات 2:30 بجے منظور فیکٹری کام کر دا، انہیں اوور ٹائم لگانا، انہوں گھر دسنا یاد نہیں رہا، پر سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی، لوگ اپنے بسترے چ گرم بسترے چ آرام کر رہے تھے، ماں گلی چ سردی چ بیٹھی کیونکہ وہ دا منظور نہیں آیا، انہوں نیند نہیں آ رہی، انہوں بستر دی ضرورت نہیں کیونکہ دا منظور اجے نہیں آیا۔ اجڑی ماں نے جھڑکا مارنا ہے ٹر گئی، رات نو سرانے تے سر دے کے رویا کرے گا، کوئی امی ورگا بلائے، کوئی انج پیار کرے جی میں ابو کرتے سکے۔ مولانا یوسف سیال کوٹی فرماتے ہیں میں ادھی رات ویلے گھر جانا، پتر سوتے ہوندے، ماں جاگ دی ہوندی تے میں انج کر کے جب دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے، نہیں سمجھے؟ باہر لوگ حضرت صاحب کہندے نے علامہ صاحب حضور پیر صاحب کی بلائی، پر وہ گھر چ جیڑی ماں نہ پڑھے نا پنڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسف کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہندی ہے جوس با آ گئے۔ فرماتے سن ادھی رات ویلے خبریں کھڑے پیار نہ جوس با کہندی میرے کلیجے ٹھنڈی پا دیندی، تینوں چیمہ صاحب، چٹھا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب زمانے چ کہن ورگے لکھاں بھی ہون گے، پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی گیا، یہ ماں ٹر گئی پھر ترسیں گا کوئی امی ورگا بلائے، کوئی میری ماں ورگا، کوئی میرے ابو ورگا میں نو بلائے، پر اینا جا کوئی ہوئے تھا بلاوے، اے ہی ہوندے نے، اے ٹر جاواں تینا ورگا کوئی نہیں ہوندا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باپ مدے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ماواں باجے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی۔ میرے رسول تے بیٹھا اہل علم حضرات تشریف فرمانے، اتنا بڑا اجتماع ہے، میں ناچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے آئے تے اماں دی دعا نہ ملے۔ میں اپنا جملہ دوبارہ دہراما لگا، میں ناچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے کو مرتبہ یا مقام ملے آئے تو او دے بچ ماں دیا دعاواں شامل سے۔ میں کہنا اے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکدا، اس تو بعد جڑی جتنے بھی مراتب نے پامیں او خیر التابعین سید التابعین حضرت خواجہ او ویسے کرنی ہوئے، پامیں او بابا فرید ہوئے، پامیں غوث پاک ہون، پامیں سلطان بہو ہوئے، تے پامیں امام ابو حنیفہ ہوئے، پامیں او اپنی کائنات دا سب تو بڑا بڑی با یزید بستامی ہوئے۔ میں کہہ رہا کہ نبوت صحابی تو بعد اگر کسی نے کو مقام ملے ہے او ماں دی دعا نال ملے ہے۔ اے دیتے میں دلائل رکھنا، اجازت ہوئے تے گل سنائی نہ دیواں، تھوڑا جا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے دی۔
ہاتھ بالکل نہیں چکنا مت کہ شہید نہ کوئی ہو جائے جدی امی نے دسیا تو لنگر مصطفیٰ دے تے پالنا او بندہ بولے سبحان اللہ جنہوں لگتا ہے میں اپنی کمائی تے پالنا ہاتھ نیواں رکھے جنہوں لگتا ہے میرا لنگر مدینے آؤں دا او بندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ توجہ ہے میں پنجاب تو ٹوریا سیالکوٹ تو ٹوریا تے میں تقریر کی تھی ستیانہ فیصل آباد دے علاقے فیصل آباد تو ٹوریا ملتان تے میں تواڈے کول ہن میں واپس سیالکوٹ جانا ہے گجرانوالہ تقریر کرنی کل میں پاکستان دے جس خطے جمع محفلہ وچ ایک نعرہ ضرور لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید اے زمانے چ اتنے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے اللہ سبحان اللہ سبحان اللہ بھائی انے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے وجہ کی جا جا کے آج بھی پاک پتن بابے کو پوچھو بابا بڑے بڑی زمانے چنے پر نعرے تیرے کیوں لگ دینے تے بابے دی قبر جو آج بھی مراقبہ کر کے پوچھ لو آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھیے تو کی میں لدائے امی نے پتا سی شکر بڑی پسند ہے امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دے دے اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرما تو وضو کر میں مسلح بچھاواں اتنی سیانی ماں انہیں مسلح بچھایا تے نال شکر دی پوڑی بنا کے نا تے شکر دی پوڑی او مسلح تے نیچے رکھ دیتی فرید نے نماز پڑھی سلام پھیر کے آکھیا امی جی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوں دی مسلح اٹھایا شکر دی پوڑی نکلی کھادا لطف آیا اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر او وضو کرن گئے ماں نے مسلح بچھایا شکر دی پوڑی نیچے رکھی انہیں کھادی لطف آیا او ماں دی عظمتاں نو میں کروڑاں تے لکھاں تے ارباں تے خرماں تے بے شمار سلام کراں او جنہیں شکر دی پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا ایڈا پکا نمازی پتر نو بنا لیا ایڈا پکا اگے مسجدہ کچیاں ہوندیاں سن تے نمازی پکے ہوندے سن آج مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچے ہو گئے میری ملت دے نوجوانوں او ماں نے پکا نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے تے نماز پڑھنے لگے امی فرمایا وے فرید وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہاں آپ ہی مسلح بچھا کے فرید نماز نیت کر لی ادھر فرید نے مسلح بچھایا تو ادھر ماں نے بھی مسلح بچھا لیا اما سجدہ جرو کے کہنے لگی یا اللہ جمعہ دی عزت راج جمعہ دی لاج راج اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ میرا فرید کدلے بے نمازی نہ ہو جائے عرض کی تھی اللہ اج ماں دی عزت راج ادھر ماں سجدے تے رو کے دعاواں بھی کر دی ہے ادھر فرید نے مسلح چکیا آواز دے کے آکھیا اماں جی آگئی ہے اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں اماں دوڑ کے آگے بیٹھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے عرض کی تھی اماں جی آگئی ہے اماں نے سینے لا کے متھا چومیا چوم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آجیوں نہ رکھی آجو نسائیں آپ رکھیے جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ فرد الفرید فرد الافراد فرد واحد چشتیاں دا امام بابا فرید ہی ہوئے پیچھے دعاواں ماما والے بولو پیچھے دعاواں جنہوں ہے نے دعاواں ہوتے بولے پیچھے دعاواں اور یار اچھا بولو پیچھے دعاواں ماں دیاں بابا جی خواجہ حسین صاحب میں تے یاد آگئی بخارا دی ایک ماں شہر بخارا دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی انہیں عرض کی تھی جے پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اور جھلیا کدے غور کیتا ہی
اجے بچی دی شادی ہوندی ہے تے کسے دربار تے جا کے کہندی ہے اللہ مینوں پتر دے دے، کسے پیر نو جا کے کہندی ہے وظیفہ دے دے اللہ مینوں پتر دے دے، کسے عالم کو جا کے کہندی حضرت مینوں تعویذ دے دے رب مینوں پتر دے دے۔ تو تے اجے پیدا بھی نہیں سا ہویا جدوں تیری ماں تے نہ پیار کرنا شروع ہو گئی سی، تو تے اجے آیا بھی نہیں سی جدوں تیری ماں تے نہ پیار کرنا شروع ہو گئی، اور دعاواں کردی نہیں، ڈاکٹر کول دوائیاں کھاندی نہیں مینوں رب پتر دے دے، تو تے آیا بھی نہیں سا جی، او ماں پہلے پیار کرنا شروع ہو گئی۔ اس بچی نے بھی عرض کی تے پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے نبی دے دین دا عالم بناواں گی۔ اللہ بڑا سونا جا پتر عطا کیتا۔ ماں بڑے چاواں نال پار رہی تے بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا بچے سارے ڈگ دینے پر زیادہ ڈگ دے، اتنا کیوں؟ ماں نے غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ کب گیا، کیونکہ پتر پیدا ہویا تے پتر دیاں اکھیاں تے ہن پر اکھیاں چ نور کوئی نہیں۔ پتر پیدائشی نبی نہ پیدا ہویا۔ ماں نے دوڑ کے جا کے سجدہ مسلح بچھا کے سجدے سے رکھیا، سجدے جو رو کے کہنے لگی اللہ میں نے دانی سی منگیا، میں میں دانی سی منگیا، رو کے کہنے لگی اللہ میں دے منگیا سی نبی دے دین دا عالم بناواں گی۔ عرض کر دی اللہ اکھاں تو نبی نہ ہے، عرض کر دی یا اللہ ساری زندگی ٹھوکراں کھاوے گا، لوگاں دا محتاج بن کے رہے گا۔ اما سجدے تے کہنے لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی۔ ایک بابا خواب وچ آیا، فرمایا بیٹی سر جھک لے، اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا۔ عرض کی بابا جی تسی کون ہو؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ۔ ماں نے اکھ کھلی، دیکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا۔ اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، اج جنہوں دنیا امام بخاری کہندی۔ آج جنہوں دنیا امام بخاری کہہ دیئے، یہ تے پیدا ہی نبی نہ ہوئے سا۔ اوہ ہم تے بولو سبحان اللہ، یہ تے پیدا ہی نبی نے ہوئے سا۔ پتہ لگیا پاویں امام المحدثین ہوئے، پیچھے دعاواں پیچھے دعاواں سارے بولو منو لطف ہوئے، پیچھے دعاواں ماں دیاں۔ ایک اور نہ سنا دے وہاں تسی نہیں بولے نہیں تو سناؤ میں دینے سے۔ غوث پاک نے 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی، سارے دا اتفاق ہے۔ غوث پاک فرماندے نے میں زندگی دے 15 سال انج گزارے کہ ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہو۔ 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا۔ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی۔ پر جدو غوث پاک نو کسے پوچھا ہے مقام کتھو لے جائے تے نہ 15 سالان دا ذکر کیتا تے نہ 40 دا کیتا۔ پوچھا مقام کتھو لے، فرمائے بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا۔ رب نے پیران دا پیر بنا دی، پر بنایا کہ تو جدو ماں دی بنی۔ پتہ لگیا پاویں غوث پاک ہی ہوئے، پیچھے دعاواں اور بولو پیچھے دعاواں ماں دیاں۔ اور سنا دے میں میں بھی کلام پڑھیا، قبلہ قریشی صاحب بھی پڑھ کے گئے، مخدوم صاحب بھی، حضرت سخی سلطان باو رحمت اللہ علیہ سناواں گل بابے دی اس دن۔ بولی جاؤ بولی جاؤ بولی جاؤ سبحان اللہ۔ ایک جوان ہوئے نا تے آپ دی ماں دا ناستی راستی بی بی راستی۔ آپ فرماندے سن راستی از راستی آ راستی، راستی از راستی آ راستی۔ فرماندے سن بھلا ہوئے میری ماں راستی دا جن نے منو راہ راست تے لایا ہے، جن نے منو راہ راست تے لایا ہے۔ آپ جب
جب جوان ہوئے تے ماں ولی کاملہ سی، ماں نے فرمایا پتر تو جوان ہو گیا تے جا کسے مرشد دی تلاش کر، کسے مرشد کو لے جا۔ اے جڑے اج کل نوجواناں دے ذہن چ خیال ہے نا میری امی میرا مرشد ہے، میرے ابو میرے مرشد نے، مینوں مرشد دی لوڑ ہی کوئی نہیں۔ انجی سلطان باہو نبی آکھیا امی جی تسی میری ماں ہو ولی کاملہ ہو تے مینوں کسے مرشد کی لوڑ ہے، میری ماں ہی میرا مرشد ہے۔ مینوں سچی دس جے ماں تے باپ دے ہوندے مرشد دی لوڑ نہیں تے ابو بکر نے محمد دے ہتھاں تے بیعت کیوں کیتی سی؟ جنہ صدیق دے ہتھاں تے بیعت کیتی پھر انہاں کیوں کیتی؟ ماں پہ دے انہاں دے بھی حسن پتہ لگیا ماں پہ تینوں آسمان تو زمین تے لے ہوندے نے، مرشد تینوں زمین تو عرش اولا تک پہنچا دیندا ہے۔ ماں پہ جسم دی تربیت کر دینے، مرشد روح دی تربیت کر دے۔ مٹی دا ڈھیر پیا ہوئے، مٹی دا ڈھیر تے 100 سال بھی پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کولو کمیار گزر جائے تے مٹی اٹھا کے لے جائے تے یا دا پیالہ بنا دے گا، یا دا طباق بنا دے گا، یا دی ہانڈی بنا دے گا، یا کنالی بنا دے گا، یا سونا کج ظروف تے برتن بنا دے گا۔ تے جے مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شے بنا دیتی، تو بھی مٹی دا ہی بنیا ہے، پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے تے جو کسے کاریگر دے ہاتھ لگ جائیں تے ویکھ کیڑیاں سونیاں شیواں بنا دیندا ہے۔ مرشد ضروری ہے، مرشد بھی ضروری ہے۔ ماں نے فرمایا جا مرشد تلاش کر۔ ایسا کر کے ماں نے نہ انگلی دا اشارہ مشرق وال کیتا، ایسا ماں دا فرما بردار حضرت سلطان باہو مشرق والی ٹور پہ ٹورے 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 پتہ کیتا کہ اللہ دا ولی زمانے چ ملے، پتہ لگے قریب ایک اللہ دے ولی نے حضرت سید شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک لمحے چ بندے نو ولی بنا دیندے نے۔ آپ گئے تے جا کے کہنے لگے شاہ جی میں آیا مینوں مرید بناؤ۔ آپ نے فرمایا پتر آؤ پانی دی دیگ گرم ہے، پانی ابل رہا ہے، جڑا نواں مرید آئے او پانی چ ہاتھ ڈبوندا تے مینوں واصل باللہ کر دینا، اللہ دا ولی بنا دینا۔ تے پتر جے تو بھی ولایت لینا آیا تے جاؤ پانی دی دیگ چ ہاتھ ڈبو تے تو بھی ولی بن۔ تے آپ کہنے لگے بابا جی میرا دیگ نال کام نہیں بننا، کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے۔ اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بننا۔ بابا جی نے ویکھیا کہ نوجوان دے متھے چ ولایت دا نور ہے۔ آپ نے فرمایا جے تو پھر محنت کر کے ولایت لانی ہے تو پھر انج کر آؤ میری مسجد ہے تے مسجد دی ٹینکی چ پانی بھریا کر تے لوگاں نو وضو کرایا کر، آ تیری ڈیوٹی ہے۔ آپ دریا تے گئے، اکو ہی پانی دا لوٹا بھر کے لے آئے، ٹینکی چوں ڈھیلیا تے ٹینکی اکو لوٹے نال ہی بھر گئی۔ پرانے مرید آ کے کہا بابا جی انہیں ایکو لوٹے نالی ٹینکی بھر دیتی ہے۔ حضرت شاہ حبیب قادری نو خیال ہے انہوں میں چیک نہ کریں چیز کی ہے۔ حضرت شاہ حبیب نے سامنے بٹھایا تے آپ حضرت شاہ حبیب نظران تو اوجل ہو گئے۔ حضرت شاہ حبیب اوجل ہوئے نا تے روحانی طور تے حضرت سلطان باہو بھی پیچھا کیتا۔ دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ ایک گاؤں دی مسجد وچ بیٹھ کے نا تے قاری بن کے بچہ نو قرآن پڑھا رہے۔ سلطان باہو بھی بچہ بن کے سامنے بیٹھ کے کہنے شاہ جی مینوں بھی پڑھاؤ۔ شاہ جی نے فرمایا ایتھے بھی آگئے، دامن پکڑ کے آستانے تلے آئے، اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے۔ سلطان باہو نے پھر پیچھا کیتا، دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے کسان بن کے نا تے کھیتا چ حال چلا رہے۔ سلطان باہو پیچھے جا کے کہنے شاہ جی ساڑھے ہوندے حال تسی تے نہ چلاؤ۔ شاہ جی نے فرمایا ایتھے بھی آگیا، پکڑ کے آستانے تلے آئے، اجے بیٹھا لگے شاہ حبیب پھر غائب ہو گئے۔ حضرت سگی سلطان باہو نے بھی پیچھا کیتا پیچھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک ہندوان دے مندر دے باہر بیٹھ کے ہندوان دے متھے تے تلک پہ لگان دے نہیں، سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اب تلک مینوں بھی لایا جائے۔ شاہ حبیب پکڑ کے اپنے ڈیرے تے لے آئے، سامنے بٹھا کے فرمان لگے او نوجوانا میں تے راتاں مسلیاں تے گزار کے مقام لینے، تو کتھوں لے کے آیا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ وکھان دے ہو ایتے ماں نے تُدھ پلا دیا بھی کھائیاں۔ منزلہ تے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں۔ سارے بولو ایک باری سارے بولو آمین آمین آمین۔ پتہ لگ گیا پاویں سلطان باہو ہوئے پیچھے دعاواں، پیچھے دعاواں، سارے بولو پیچھے دعاواں۔ ہن میں ایک چھوٹا جے جملہ بولنے لگا برداشت کر جایا جی۔
جنت ماں دے قدمہ تھلے لاہور بیریا ٹاؤن جڑے بندے کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا ساڑھے پنجاب وچ لوگ کہندے نے بندہ کروڑاں پتی ہے کیونکہ دے کول بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے سچی دسیو رحیم یار خان والیو جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندا ہے او تیری تے میری امی کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت جنت دا 1 انچ ٹکڑا صرف 1 انچ ٹکڑا زمین تے آسمان نالو بہتر ہے تے جدے قدمہ تھلے ساری جنت ہے پر اگلا جملہ سن آپ ہماری انی امیر ہے کہ قدمہ تھلے جنت ہے تے کپڑے میرے تیرے ابو دے دھوے امی ساڑی روٹیاں ساڑے ابو دیاں پکاوے کپڑے ساڑے ابو دے استری کرے جتی ساڑے ابو دی پالش کرے شام نو ابو دے قدم دبا کے ماں بھی فخر کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نو سچی دس جدے قدمہ تھلے جنت ہے مائی جدیاں خدمتاں کر دیو بابا کنہ کو امیر ہوئے گا جنہوں جنہوں ابو نال پیارے ہو بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اور جدیاں ماں بھی خدمتاں کرے اس باپ دی کتنی عظمت ہے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دی بڑی شان ہے دیچ کوئی شک نہیں پر تیری میری جنت میری ماں دے تیری ماں دے قدمہ تھلے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کھولے ماں دے قدمہ والی جنت چودو جانے جدو ابو والے بوئے چو گزر کے جانے یہ ماں والے قدمہ دی جنت جانا چاہنے تے ابو والے بوئے دا خیال رکھیں آؤ نوجوانوں میں آخر تے توانو ماں دی عظمت دے حوالے نال اوپا سناواں لے چلنا توانو حضرت خواجہ ویسے کرنی دے بوئے ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو کچھ سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چاہ کے جڑا اس تو کچھ بولے او دی نسلہ وچ حافظ قرآن پیدا ہون یا اللہ جڑا اس تو کچھ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو کچھ بولے انہی دیر نیند نہ آوے جب تک خواب وچ کملی والے دی زیارت نہ کر لیا کرے تے درود و سلام نہ پڑھ لیا ہونے تھے والی جدو ہجرت کر کے مدینے آئے تے مشرق وال چہرہ کر کے میرے نبی انج سینے تو کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے تین دن میرے نبی نے عمل کیتا تے تیسرے دن نارے آ گیا تے صحابہ نے عرض کی تھی حضرت عمر فاروق نے عرض کی تھی ادھر کی یہ سونیا میرے نبی نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چ یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے مینوں عاشق دیاں خوشبوواں تے ٹھنڈیاں ہواواں اوندیاں نے جویں قرآن وچ رب نے فرمایا انی اجد ریح یوسف یعقوب نے فرمایا مینوں یوسف دی خوشبو آندی ہے تے میرے نبی نے فرمایا مینوں میرے عاشق دی خوشبو پئی ہوندی ہے پتہ لگیا عشق والے نوں عشق والے دی خوشبوواں آ جاندیاں نے آ جاندیاں عشق والے نوں خوشبوواں نوجوانو صحابہ نو خیال آیا پتر اساں بارے مکہ اساں چھڑیا تن من دن اساں بارے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے پیار کری جا رہے ہو عرض کی یا رسول اللہ کون ہے کون ہے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزردیاں نے او تے دن روزے چ گزردے نے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی کملی وادیا اور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے ہسدا ہے جد لوگ ہسدے نے روندا ہے عرض کی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں وچ فرشتے گلاں ہی ہوندیاں کردے نے عرض کی کملی والے آئے ایڈا عاشق مدینے کیوں نہیں آ جاندا فرمایا دی ماں بڑی بیمار نبی نہیں میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پہ کردا ہے عرض کی سونیا او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عرض کی دیو کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی کن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا ہو اے نہ سمجھیا دے نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جا مدینے خبر ہو جاندی
کدھر لیاقت پر دی محفل چ بیٹھے ہیں عاشق نو آ ہی نہ لگے میں رات گزار چلے خورے میرے نبی نو پتہ کہ نہیں فرمایا آئی تے دسنا چاہنا کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہوئی جاندی ہے ادھر میرے نبیوں دا ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کنی یمن چ اونٹ چار کے آندے تے روز آ کے ماں دے قدم دبا کے کہندے نے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں آج ماں دی قدر آج پتر بازار جانا ہوئے ماں تو پوچھ کے نہیں جانا انہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کو لوئے کہندے اماں اجازت ہوئے نبی ویکھاواں ماں روز کہنا نہ جامی تو میری کلی اولاد میں مر گئی منو کون سنبھالے گا تو نہ جامی ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جانا ہے ایک دن اونٹ چار کے آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں جو مدینے نہ ہوں گیا کلیجہ پھٹ جائے گا سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلاں سن دینے عثمان دی علی ہر ویلے یار دے کول بیندینے عرض کی تھی اماں اجازت دے نبی بے خواہ آکے تینوں بھی دسا گا سارا جگ بناونا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ تو بڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی بیخے آؤ خواجہ بیس دیاں دوڑان لگی گئی آؤ اماں کہنے لگی ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پہر مدینے جاندیاں لگ دینے چار روندیاں لگ دینے اٹھا پیرہ دا بیلا دے نہیں آؤ دوڑ دا یامی جے نبی بیخے بل پیتے بیخے آمی نہ ملے تے اڑی کی نا دے دیاں دے کی پیچھے ماں پی اڑی کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بریا ماں دے سرانے رکھے آؤ کھانا بناؤ کے ماں دے سرانے رکھے آؤ ٹوٹن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے افرو ماں دے قدمہ تے ٹک دینے عرض کی دی اماں دعا کری سونا گھری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹر پہ ادھر مدینے اماں عائشہ فرما دیاں نبی کریم حجرے جو باہر نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے دے انہوں جان نہ دیویں او میں نو ویکھن آ رہا ہے میں بھی انہوں ویکھنا ہے ادھر میرے آقا بار تشریف لے گئے ادھر خواجہ ویسے دوڑ دے مدینے والی آ رہے دوڑ کے پیروں میں چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا میں دھوڑ پہ گئی نالے روندے نالے کہندے کملی والیا تیرا اویس پہ آیا ڈائی جدو مدینے دیاں دیواراں نظری آیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے نکے نکے بچے نو سینے لان کے روندے نے ٹورے کملی والے دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہما تے دساں کون ہے ساری ہستی اور پیچھے مٹا آیا اماں عائشہ فرما دیاں میں کتھوں آیا ہے عرض کی دی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو بار بھیجے آجے میں بیکھن آیا اماں عائشہ فرما دیاں انہیں والے آؤ بے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویسے دھاڑا مار کے رو پہ عرض کی دی اللہ ساری زندگی اڑی کا کردہ رہا جمع کا مہی ویکھے آمگا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اماں عائشہ فرما دیاں رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڑی کلا نبی آ جاندین عرض کی دی اماں جی نہ ویلا ہی کوئی نہیں پیچھے ماں بڑیری اڑی کا پہ کر دی ہے عرض کی دی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے چھیوں آ جاؤ میں جاندی واریو بیڑا ہی ویخ جاؤں جتھے میرا ماہی وسدائے فرما دیا میں پردے چھیوں گئی اندر ایک دکھنے والا آیا ادھے والا میں جو دوڑیں پیرا میں جو چھالیں نکیاں چیزاں چھم دے نالے روندائے اور روندہ باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ وس گئی ملنے آیا ساتر چلے آؤ میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑایا بے
اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری گنتی کر لیا اما شاہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے سرکار اندر آ گیا میرے آقا حجرے تے بیٹھ کے فرمان لگے آشا کون آیا سی اما شاہ رو رہی ہیں درد کر دیا سونیا کو تیرا اویس آیا سی نبی کریم نے فرمایا آشا کیویں دسی عرض کر دیا سونیا دے پیراں وچ چھالے سن اونٹ دی کھل دا پھٹیا لباس والا وچ دھوڑ سی کوئی درویش سی سونیا لگدا کدھروں دور ہی آیا سی میرے نبی رو کے فرمایا واہ اون والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے میرے آقا پر میں صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چو نکل گئے اجے 8 پیر نہ گزرے تے شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بھی اویس آگے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگتا روندیاں مر جانا ہے اماں کہنے لگی بے رونا کیوں ہے عرض کی دی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہہ دیئے بے تھوڑی دیر اٹھیک لینا سی عرض کی دی اماں بھی کیا نہیں کدھرے ماں دا بے ادب نہ ہو جاواں اماں نے قدمہ دو پڑھ کے سینے لا لیا ماں کہنے لگی رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے لے اویس ماں دی خدمتی کری جا تینو ماں دیاں دعاوانے سارا جد نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جا میرا اویس پکڑا جاگ تے رب جی دیا گلاں کر دئی اور نبی تیریاں گلاں کرے گا سائیں